کیتا بئی بھٹی سر نہیں چھڈدا، ایہناں بوٹیاں جیہڑیاں نا سپ لڑاؤ، ایہہ مر جا مویشی۔ اوہ زینو بوٹیاں اوہ روٹی چ پکا کے کھوائیاں۔ تے اوہدی جیہڑی گل کیتی ہے نا سر، اوہ کیویں آہدی آ؟ بس زینو آکھیا، بابا جی، میرا دل انج پیا کردا تے انج جھٹ مل مل نوائی دا۔ زینو بابے نوں مل مل نوایا ہے۔ آہدی ہے، بابا جی، میرا دل انج پیا کردا ہے، آہ حقہ وی جھٹ بکھائی دا۔ بابا راضی ہوندا پیا، آہدا، شالا اولاد نیک ہی ہووے، زینو تیرے تاں جانا ہے او فضل الٰہی دا۔ زینو حقہ بکھایا، وچ چرس چا پایا، بابے اگاں آن ٹکایا۔ بابے سوٹا شوق دا لایا، اوہنے نشہ گیا چڑھ گھبرائی دا۔ زینو پھیرے بوٹیاں والے تاں انج اپڑ گئی ہے، جیویں بکرا تاں ہوندا ہے جھٹ قصائی دا۔ کم کم دیاں بوٹیاں ساریاں کڈھ لئیاں۔ آہدی آ، کوئی تاں مافوق ہوسی نا میرے یار نوں ککھ دوائی دا۔ بابے سرت سنبھالی، آہدا، حال ہے میرا، تیں بھن لیا ہٹ حلوائی دا۔ بابا آہدا، ایہہ کم زینو دے ہونے، جمدی مر ویندی، مڑا دا کردی اے کم بریائی دا۔ بابے کھون زینو نے ماریا، اوہ شرم گئی اے کر اکھ نوائی دا۔ بابے کھون دوجا ماریا، اوہ پھر تاڑی ہو گئی اے۔ آہدی اے، کھڑو وے رچھا کنجرا، میں تینوں دساں ول نچائی دا۔ اندروں ماں زینو دی نکلی، گوڈا مار کے پچھلیاں دو بنھ چھڈیاں۔ کوئی نہ اس پچھیا کیہڑی گل توں پئی لڑائی دا۔ بابا آہدا، جوگی آ لین، میں گلاں ساریاں دس چھڈنیاں، تینوں پتہ لگ ویسی گیا سوہنا رکھے گھر جوائی دا۔